لو جی، چالے پا دتے نیں مٹراں ول نوں۔ چاچے نے جتھے مٹر دیاں ولاں پٹ کے رکھیاں نیں، اوہ تہانوں دکھانے آں۔ تے بی کیویں بندا اے، اوہ وی چاچے کول پچھدے آں۔ ایہہ بی تیار ہوندا ویر، تیرا بھلا ہووے بئی آ ویکھ۔ ولاں پٹ دتیاں نیں، بی نال ہی اے۔ ایہنوں 2-3 دن ایتھے پیا رہن دینا، کھیڑاں تے وا لگنی اے۔ اچھا۔ اس توں بعد ایہنوں چھاں تے سکاؤنا اے۔ ٹھیک ہو گیا۔ دھپ تے نہیں سکاؤنا۔ ٹھیک اے، یعنی کہ پھلیاں فل ماشاءاللہ بھریاں پئیاں نیں۔ ویکھو تسی۔ لو جی، مجھ اک اے تے بندے بتھیرے نیں، جیہڑا آہندے سی، میں چونی اے، میں چونی۔ لے۔ کٹ گیا، لے۔ اللہ، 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 شانہ کٹی گئی۔ اوئے، چھڈ دے۔ اوئے، توں کھا لے۔ چل، توں رہن دے۔ چھڈ دے۔ چو، چو، چو صاحب۔ یہی چونیاں نیں۔ اوئے، ماردا کیوں؟ مارنا چاہیدا۔ لو جی، شانہ ولاگر چو رہیا۔ چو، چو، چو استاد۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا تسی سارے ودھیا ہووو گے جی۔ ویلکم اے اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو وچ۔ سو اج دی جیہڑی اپنی روٹین ہووگی، اوہ تہاڈے سارے بھراواں نال سانجھی کراں گا۔ سو جڑ کے رہنا تے ولاگ لازمی ویکھنا۔ اج تسی نہیں کوئی گل کرنی؟ نہیں، میں چاچا نال لڑیا۔ آہو یار، کل والا ولاگ میں سٹیا تہاڈے لڑن والا۔ لو جی، پٹھے پاؤن the time ہو گیا۔ چاچا وی لگا ہویا۔ چاچا بی بناوندا وی مٹراں دا۔ ہاں، کیویں بنا رہیا؟ ولاں پٹی جا رہیا جیہڑیاں تھوڑیاں۔ اوہ ہو گیا؟ کنیاں کھیڑاں چھڈیاں سی؟ پنج۔ صحیح اے فیر ٹھیک آ۔ اندازاً کنا بی بنے گا؟ اوہ محنت اے، 2 توڑے بن جائے گا۔ لے، موجاں بن گئیاں اگلے سال نوں۔ اگلے سال ویچ لاں گے نالے۔ نہیں، ویچ لاں گے۔ تے ہور؟ آپ گڈاں تے ایویں سمجھ۔ اچھا، ایہہ جنا بی تے پرانا ہوندا، اونا فائدہ رہندا؟ ہاں۔ جنا بی پرانا ہووے۔ یار، ایہہ گھر دا اے۔ ہاں۔ ایہدے نال پھلی آپاں توڑی تے کوئی نہ۔ نہیں، نہیں، پھلی تے ایہدے نال کوئی نہیں توڑی۔ تے جیہڑے بی بناؤندے نا عام، اوہ پہلاں تلائی شروع کرا لے۔ اچھا، نہیں، ہن پٹیا ای کہ پیا نیں ہلے؟ پٹ دتا۔ چلو، چلو، چل کے ویہنے آں تے جناب تہانوں وی وکھاؤنے آں، چاچا بی بنا رہیا تے کس طرح بندا سارا تہاڈے نال اوہ وی سانجھا کراں گے۔ کیندا؟ کڈھ دو۔ ایہہ تے کمپنی والے وی یقین من تاں وی کری جاندے۔ آہو، جدوں کم the time ہوندا، اودوں کمپنی والے فون کر دیندے۔ آہو، ساڈی خدمت واسطے نہیں ہیگی۔ لو جی، چلے آں پٹھے وڈھن، جوی نوں چلے آں سارے جنے۔ تے موسم وی جیہڑا نا خراب ہیگا، ہوا چلدی پئی آ تے موسم وی خراب آ۔ سو ایہی سوچیا چلو ٹائم نال جا کے نا پٹھے پُٹھے وڈھ لئے جانے، شام نوں فیر نا ٹھنڈ بڑی ہو جاندی۔ چاچا اودھر بی وی تیار کرن ڈیا، اوہ وی تہانوں دکھاواں گے بی کس طرح بندا، اوہ سارا جیہڑا تہانوں دکھاواں گے اج دے ولاگ دے وچ ای۔ جوی بس اگے لگ چلی، آہ ای رہ گئی اے۔ ہے کوئی 3 کنالاں تھاں بس رہ گئی۔ لو جی، پٹھے وڈھ لئے نیں، لد وی لئے نیں۔ ہاں وی چاچا، ہن کدھر نوں؟ چل بہنے آں فیر، آ فیر مٹراں نوں وی گیڑا لائیے، ہیں؟ کیوں وی آپاں لوکاں نوں دسنا وی اے۔ ہے ڈبی تیرے کول تیلاں ہے؟ چاچے نوں جناب ڈبی لبھی۔ کی خزانہ ڈبی لبھی جا۔ ملک وی جڑیا ادھر۔ تے چلدے آں۔ ہاں۔ زراعتیاں نوں؟ ہاں۔ او لے لا یار نمبر۔ تے رل کے آ فیر اوہنوں چلدے، نالے گیڑا لاؤنے، نالے جیہڑی ویڈیو بنا کے کوئی جیہڑی دوائی نہیں چنگی نکلی، تھوڑا جیہا نا دھوکا ہو گیا سی، دوائی جیہڑی صحیح نہیں ہوئی، اوہ ودھن توں بجائے تے فصل جیہڑی نا اوہ گھٹ گئی اے۔ تے اوہدے لئی نا ویڈیو بنا کے سینڈ کرنی آ۔ تے چلدے آں، چل کے جو وی ڈیڑھ کم رہ گیا اوہ کر لئیے جا کے۔ چل بنا دے۔ پنی پھڑی گئے۔ آ پئی کول ای۔ پچھے ہو جاؤ، پچھے ہو جاؤ۔ اتے رکھ تھوڑا، میرا منہ آ گیا۔ لو جی، چالے پا دتے نیں مٹراں ول نوں۔ چاچے نے جتھے مٹر دیاں ولاں پٹ کے رکھیاں نیں، اوہ تہانوں دکھانے آں۔ تے بی کیویں بندا اے، اوہ وی چاچے کول پچھدے آں۔ لو جی، پہنچ آئے آں۔ ہاں وی چاچا، ہن دس وی سانوں کہ کس طرح ایہہ بی تیار ہوندا وا؟ ایہہ بی تیار ہوندا ویر، تیرا بھلا ہووے، وی آ ویکھ۔ ولاں پٹ دتیاں نیں، بی نال ای اے۔ ایہنوں 2-3 دن ایتھے پیا رہن دینا، کھیڑاں تے وا لگنی اے۔ اچھا۔ اس توں بعد ایہنوں چھاں تے سکاؤنا اے۔ ٹھیک ہو گیا۔ دھپ تے نہیں سکاؤنا۔ ٹھیک اے، یعنی کہ پھلیاں فل ماشاءاللہ بھریاں پئیاں نیں۔ ویکھو تسی، میں نا زیادہ جنے مٹر اپنے صاف ہے نا، اوکاڑے دے کسے دے مٹر تے صاف کوئی نہیں ہیگے۔ چلو، اک واری اسے گلوں اپنی وی صفائی ہو گئی۔ پر ادھر ایہہ کہ گند دے وچ وی ایوریج چنگی نکل آئی، گند دے وچ وی ایوریج چنگی نکل آئی اوہناں دی۔ ہاں جی۔ ادھو ادھ the rate the فرق رہیا اوتھے وی۔ جے ایتھے 1500 دا وکیا تے اوتھے جناب 700 دا وکیا۔ اچھا۔ ہاں جی۔ پر ادھر مٹر وی تے زیادہ نکلے نا۔ ادھر 80 توڑا نکلیا۔ ہاں جی، تے ادھر 40 توڑا نکلیا۔ ادھر 40۔ فرق تے ہے کہ نہیں؟ ہاں۔ کنیاں کھیڑاں چھڈیاں چاچا؟ پنج۔ تے تیرے اندازے نال پنجاں کھیڑاں کنا کو بی نکل آئے گا؟ 2 کو توڑے میں دا نکل آئے گا۔ تے اگر ویچیے توڑا، من دا کی ریٹ ہو سکدا تیرے اندازے نال؟ توں کنے دا لیا سی من؟ لیاندا اے۔ ہاں۔ 18,000 دا لیا سی اساں، 16 دا۔ تے 1000 کرایہ پے گیا۔ 17 چ بی پے گیا۔ ٹھیک اے، بندے نوں فیر بی بنا لینا چاہیدا اگر ریٹ گھٹ ہووے تاں۔ چاچا، 2 توڑیاں نال کنی تھاں لگ جائے گی؟ ہاں جی، انفارمیشن دیو نا اج بھائی پوری۔ دسو، کلے چ کنا بی لگدا اے؟ کلے چ 1.25 من بی پے جاندا۔ ٹھیک، لو جی، اس طرح پٹنا تے کھیڑاں دے اتے سکنے پا دینا ایہنوں۔ بابو منہ جا کے وہ آ گیا، نہیں اگ دھری ہونا، سواہ نہ ہو جائے۔ ہاں۔ لو جی، مجھ اک اے تے بندے بتھیرے نیں، جیہڑا آہندے میں چونی اے، میں چونی۔ لے۔ کٹ گیا، لے۔ اللہ، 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 شانہ کٹی گئی۔ اوئے، چھڈ دے۔ اوئے توں کھا لے۔ چل توں رہن دے۔ چھڈ دے۔ چو، چو، چو صاحب۔ صحیح چونیاں نیں۔ اوئے، ماردا کیوں؟ مارنا چاہیدا۔ لو جی، شانہ ولاگر چو رہیا۔ چو، چو، چو استاد۔ منہ وی ادھر کر لا۔ اج بھائی ایہہ چو رہیا، اسیں ایہدی ویڈیو بنا رہے آں۔ اگے ساڈی ایہہ ویڈیو بناؤندا سی۔ منہ وی ادھر کر اک واری۔ ہاں۔ وچ وڑیا اوئے۔ بندہ، وچ وڑیا۔ تے تیرے کول کیہڑی کل چوئی گئی سی؟ جے تھک جاواں، مینوں دس دئیں استاد۔ میں نا تھک گیا، تھک گیا نا؟ لے وی منڈا تھک گیا، چل پراں میں چونا۔ لو جی، ددھ شدھ چو کے تے دودھی نوں منا کے ٹور کے تے ہن آپ چلے آں اسیں جناب پٹھے وڈھن۔ داتر شاتر چک لینا، چھوٹا بھرا وی آؤن ڈیا تے چل کے وڈھنے آں پٹھے۔ موسم وی ماشاءاللہ بڑا خوبصورت آ تے چلے آں۔ ہاں وی ادھر ملک نوں تروٹک ہوندے سی گنے دی۔ ساری دیہاڑی گنے چوپن دا ہی کم آ۔ ایہہ تہاڈے واسطے وکھرے کلا لاؤنا پینا ہے نا؟ کیوں؟ آہو، تے چوپ لا۔ چل بس بھئی۔ تے ایدھر آ کتیک محکمہ وی۔ آہو بھائی، کی کریے، اینا ذلیل کیتا ہویا۔ لو جی، ٹک تے پہنچ چکے آں تے چل کے ہن وڈھدے آں پٹھے۔ سارا مار کے لگ لگا۔ چاچا، لد لا اے۔ نہیں لدنا ایہنے کچھ وی۔ آہو، کھلوتا ہتھ بنھ کے۔ ایہہ مولوی سماہ والا کم ہے۔ حاجی وی آیا ای۔ آ بھیڈ اوکھی۔ ٹیٹو پریشان ہی رہ گیا۔ ٹیٹو کتھے؟ ٹیٹو نوں آواز مار کے۔ آہو، اوتھے کھڑا ہے سی۔ اوہنے نہیں آؤنا ہن۔ حاجی۔ ٹیٹو نہیں آؤنا۔ میں سارے سدیا، ٹیٹو پر ہی۔ چلو ٹھیک۔ لو جی، پٹھے وڈھ کے ہو گئے آں ویہلے۔ پچھے ویکھ سکدے ہو، ٹریکٹر لے کے آؤندا بندہ۔ تے چلدے آں تے چل کے آپاں مال ڈنگر کردے آں اندر، تے کیونکہ ٹھنڈ وی ہون ڈئی آ، تے مال ڈنگر اندر کر کے ہونے آں ویہلے۔ لو جی، پانی پونی ڈاہ کے ایہناں نوں کر دتا اندر۔ ہاں، ہل۔ اندر کھاندیاں نیں پٹھے۔ سو کر دینا آپاں ایتھے ولاگ دا اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے کل اک نویں ولاگ چ۔